سالار یوتھ فورس قائد نوجوان مقرر شعلہ بیان فاضل نوجوان جناب محترم حضرت مولانا محمد محسن حمید صاحب صدر اہل حدیث یوتھ فورس سٹی فیصل آباد کو مائک پر آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ جناب محترم حضرت مولانا محمد محسن حمید صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا يحب كل خوان کفور۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، تنویر الہی کے نظارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، گر چاند محمد ہیں تو ستارے ہیں صحابہ، اور اس امت کو ذرا بیدار تو ہونے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ واجب الاحترام حضرات و حاضرین، لائق عزت و احترام معزز سامعین، حکم دی تعمیل کر دیاں انتہائی اختصار دے نال اج دی اس کانفرنس دے اندر میں بحیثیت خادم جماعت اور ادنا طالب علم ہون دے ناتے چند گزارشات بطور حاضری سعادت سمجھاں گا۔ مولا کریم تساں احباب دی دل جمی اور اج دی کانفرنس دے اندر تشریف آوری ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنائے۔ تساں دیکھ رہے ہو اسٹیج تے محترم المقام جماعت دے عظیم اور بڑے ہی قدیم رہنما محترم شیخ محمد اسحاق صاحب جو کہ بطور امیر
شہر فیصل آباد دے اندر مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دیاں ذمہ داریاں نبھا رہے نے، اور فیصل آباد دے اندر ایتواڈی کانفرنس تو علاوہ 3-4 جگہ تے اور بھی مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دے زیر اہتمام کانفرنسز اجتماعات ہو رہے نے، انہاں دے اندر بھی انشاءاللہ بحثیت ذمہ دار جماعت اساں انشاءاللہ حاضر ہووانگے۔ دعا کرو جماعت دیاں دن رات دیاں کوششاں کاوشاں اللہ اپنی بارگاہ چ مقبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ گزشتہ 2-3 سال تو محترم بھائی حافظ احسان فاروقی صاحب، بھائی عثمان فاروقی صاحب جو اہل حدیث یوتھ فورس فیصل آباد دے بڑے ہی متحرک ذمہ داران نے، اونا دے حکم تے حاضری ہو رہی ہے، تو میرے برادران نے بالخصوص قاری القرآن قاری خالد محمود احمد سری صاحب، امیر مرکزی جمعیت حلقہ امام ابن القیم حلقہ حاضہ دے امیر، انہاں حکم فرمایا تو میں انشاءاللہ کچھ گزارشات پیش کرن دی کوشش کرنا۔ دعا کرو اللہ کریم اس کانفرنس نو پوری بستی دے واسطے، انتظامیہ دے واسطے اور ساڑھے ساریاں دے واسطے نجات دا ذریعہ بنائے۔ حضرات و حاضرین، انبیاء کرام تو بعد روئے زمین تے صفائے ہستی تے سب تو بہتر سب تو برتر اور سب تو افضل جماعت تے او حضرات صحابہ کرام دی جماعت جنہوں کائنات دے رب نے اپنا لشکر آکھے آئے، حزب اللہ آکھے آئے، جنہاں نو رشد و ہدایت دا امام بنایا اور جنہاں دے ایمان نو پوری کائنات واسطے معیار بنایا، اور جنہ دے شب و روز نو لیل و نہار نو جنہ دیاں وفاواں تے اداواں نو اللہ نے میرے تو آڈے واسطے اسوہ اور آئیڈیل بنایا۔ چاہیدہ تو ایسی کہ اونا ہستیاں دا شان بیان کیتا جائے، آج اونا دے مناقب نو سنایا جائے، اونا نفوس قدسیہ دے مراتب نو بیان کیتا جائے، لیکن وَلَعْنَا آخِرُ هَذِهِ الْأُمَّةِ أَوَّلَهَا، سرکار دی اس پیشین گوئی دے مطابق کہ میری امت دے اواخر دے لوگ اوائل تے سب و شتم کرنگے، میری امت دے بعد والے لوگ خیر القرون یعنی پہلے زمانے دے مومنین تے کیچڑ اچھالنگے۔ آپ دی اس پیشین گوئی دے تحت سرکار دے صحابہ دی عظمت شان و مرتبہ بیان کرن دی بجائے
اونا پاک باز ہستیاں دے ایمان دی وکالت اور دفاع کرنا پہندا ہے، چونکہ اونا ایمان والے مقدس ارواح اور پاک باز ہستیاں دے ایمان دا دفاع کائنات دے رب دی سنت اور طریقہ ہے، جویں ہر شخص اپنی عزت و آبرو دی وکالت کردہ ہے، اپنے اہل بیت دی اور اپنے قریبیاں دی وکالت اور دفاع کردہ ہے۔ اے دے نالوں بھی زیادہ لازم اور ضروری ہے کہ حضرات صحابہ کرام دے ایمان دی وکالت کیتی جائے اور اونا دے تذکار دے نال اپنے دلانو سرشار کیتا جائے۔ اور اج دے دور دی بات نہیں، روز اول تو صحابہ کرام دے دشمنان کھڑے ہوئے، جنہ نے کرنے اولا دے اندر دور نبوت دے اندر صحابہ کرام تے تبرہ کیتا، اور قرآن دیاں آیات شاہد نے جدوں بھی کسے منافق نے، جدوں بھی کسے بدبخت نے، اور جدوں بھی کسے لعین نے پیغمبر دے پاک باس وفادار صحابہ تے سب و شتم کیتا ہے، اونا دی عزت دی گواہی، اونا دے ایمان دی وکالت خود کائنات دے رب نے کیتی ہے۔ تو آئیے بڑی عقیدت دے نال اج دی اس کانفرنس دے اندر نبی دے حبداراں دی، پیغمبر دے وفاداراں دی چند منٹ نوکری کرنا چاہنا۔ دعا کرو اللہ نبی دے صحابہ دا بھی اور آپ دے اہل بیت دا سچا حبدار بنائے۔ پہلے ٹھیک سے۔ اور قرآن دیاں آیات شاہد نے، کائنات دے رب نے کتھے کتھے دفاع کیتا ہے۔ پہلا سپارہ ہے سورۃ البقرہ ہے، اللہ رب العالمین نے فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد، مل کے ذرا مسجد گونجائے صلی اللہ علیہ وسلم، میرے پاک نبی دے قلب مبارک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ جدوں عرب دے کافرانوں کے آگیا، مشرکانوں کے آگیا، منافقانوں کے آگیا، اینا بے ایمانانوں کے آگیا، اوے تسی بھی مومن بن جاؤ، تسی بھی صدیق و فاروق دی طرح، تسی بھی عثمان و حیدر دی طرح، تسی بھی طلحہ تے زبیر دی طرح، تسی بھی سعد تے سعید دی طرح مومن بن جاؤ۔ اینا مشرکین نے، اینا منافقان نے،
انہاں بدبختاں کافراں نے کی آکھیا اوے تسی اندے اسی مومن بن جائیے اسیں صاحب ایمان بن جائیے اوے جڑے ایمان والے نے او تے معاذ اللہ العیاذ باللہ صفی نے او تے نادان نے احمق نے اسی او نہ دیوان کیویں مومن بن جائیے اسی سمجھنے ہیں کہ جڑے ایمان والے نے او نادان نے احمق نے جدوں اللہ دی زمین تے آسمان دے سائے تلے میرے پاک نبی دے صحابہ کرام نو نشانہ بنایا گیا اینا مشرکہ منافقہ نے میرے پاک نبی دے صحابہ نو معاذ اللہ صفیہ کھیا میرے نبی دے وفادارہ نو احمق تے نادانہ کھیا ہے او دو میرے بھائی کوئی مقرر نہیں بولیا کوئی جناب محدث نہیں بولیا کوئی خطیب نہیں بولیا کوئی واعظ نہیں بولیا او دو کائنات دے رب نے آپ دفاع کیتا ہے اللہ فرماندے نے اللہ انہم ہم السفہاء ولکن لا یعلمون اللہ فرماندے نے میرے نبی دے یارانو صفی کہنے والو احمق تے نادان کہنے والو سنو مشرق و مغرب والو شمال و جنوب والو عربیوں عجمیوں سن لو جیڑا بھی میرے پاک نبی دے صحابہ نو صفی کہے گا او آپ ندانے آپ جاہلے آپ احمقے میرے پاک نبی دے صحابہ دی علم و حکمت اونا دی عظمت و شہرت قیامت تک اونا دا رتبہ بلند و بالا روے گا اور جڑے تبرہ کرن والے نے اونا تے کائنات دے رب نے او تو بھی لعنت برسائی آج بھی لعنت برس دیئے قیامت دیاں کنداں تک نبی دے صحابہ دے دشمنہ تے لعنتاں برس دیاں رہنے اور بڑے پیار دے نال نبی دے یاراں دی نوکری کراں شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی کہو سبحان اللہ یار تیار میرے وال کرو پیار دے نال محبت دے نال سنو ذرا بڑے پیار دے نال میرے بھائی عرض کرنا چاہنا شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سوہنے دوارے تے بیتی کون صحابہ نے نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی سن لے میرے بھائی جو نبی دے صحابہ نو مندہ بلاوے جو نبی دے صحابہ نو مندہ بلاوے خدا دی قسم او جہنم نو جاوے جہنم نو جاوے او لینے او دیتے عذاب علیم دی وعیدے آئیے میرے بھائی میں عرض کرنا چاہنا میرے نبی پاک دے پاک با صحابہ دے ایمان دی وکالت خود کائنات دا رب کر رہا ہے اللہ رب العالمین نے پہلے پارے دن دری صحابہ دے ایمان دا تذکرہ کیتا ہے اللہ رب العالمین نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا کہتے اللہ رب العالمین نے صحابہ دے ایمان دا تذکرہ کیتا ہے اللہ رب العالمین نے فرمایا
اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میرے بھائی صحابہ کرام دی عزت عظمت دی وکالت، صحابہ دے ایمان دا دفاع کرنا ہر مومن دا شیوا ہے۔ میرے بھائی جس دل دے اندر صحابہ کرام دی حب نہیں، او دے دل دے اندر اہل بیت دی بھی حب نہیں۔ جیڑا صحابہ کرام دا محب ہوئے گا او اہل بیت دا بھی حبدار ہوئے گا، اور جیڑا نبی پاک دے اہل بیت دا کرے صحابہ دا بھی پروانہ ہوئے گا۔ اور اے جتنے بھی آئے بیٹھے ہو میرے بھائی، اے ہوئی ساڑا پیغام ہے، اے ہوئی میری دعوت ہے۔ اسی نبی پاک دے گھر والے دے بھی نوکراں، اسی نبی پاک دے در والے دے بھی نوکراں۔ آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا، امام کائنات جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ علماء کرام تشریف لے آ رہے ہیں۔ محترم قاری ریاض صاحب جو کہ حلقہ مولانا عبد المنان نورپوری رحمہ اللہ مرکزی جمعیت اہل حدیث دے امیر نے، اور دیگر میرے ماشاءاللہ رفاقہ تشریف لے آئے۔ اللہ پاک تمام دی تشریف آوری اور میرے جو گناہگار دی حاضری اپنی بارگاہ چ مقبول فرمائے۔ یار انہوں چل لیں دے یار، نہ چھیڑ لے، بہت بہترین چل رہے ہیں۔ تو میں جو بات عرض کرنا چاہنا، اللہ رب العالمین نے اس قدر رتبہ عطا فرمایا کہ جس زمانے دے اندر، جس دور دے اندر، جنہ لمحات دے اندر صحابہ کرام تے تبرہ کیتا گیا، جواب عرش والے رب نے دیتا ہے۔ میرے بھائی کسے دی عزت دی وکالت، کسے دی عزت دا دفاع اندہ باپ کردہ ہے، اندہ ویر کردہ ہے، اندہ محلے دار کردہ ہے، اندہ رشتہ دار کردہ ہے۔ صحابہ دی او جماعت ہے جنہ دی وکالت کائنات دا رب کر رہا ہے اور میرے پاک نبی دا فرمان کر رہا ہے۔ بھائی بڑے پیار دینال قرآن دی آیت تطہیر تے غور کیجئے۔ اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرمان دینے اے میرے نبی دے اہل بیت، اسیں تواڈے تو ہر طرح دی برائی نو، ہر طرح دی نجاست نو، ہر طرح دی خطا نو دور کر دیتا ہے۔ اللہ رب العالمین نے پوری کائنات دے لوگوں نو مخاطب فرمایا، چھوٹیاں تے بڑیاں نو مخاطب فرمایا، شمالیاں تے جنوبیاں نو مخاطب فرمایا، عربیاں تے عجمیاں نو مخاطب کر کے آکھیا اوے تسی برائی دے قریب نہیں جانا، تسی نجاست دے قریب نہیں جانا۔ جدوں میرے نبی دے اہل بیت دیواری آئی، جدوں میرے نبی دے خانوادے دیواری آئی، جدوں میرے نبی پاک دیاں زواج متحرات کائنات دیاں عورتاں دی مومنہ دیاں ماما دیواری آئی، پوری کائنات نو میرا رب کہندا ہے تُسیں برائی دے نیڑے نہیں جانا۔ جدوں اہل بیت دیواری آئی، اللہ فرماندے نے نجاست نو، برائی نو، خطا نو، اللہ رب العالمین نے آرڈر جاری کر دیتا ہے تُسیں اہل بیت دے ویڑے نہیں جانا۔ اتنا رتبہ اللہ نے عطا کیتا ہے۔ اور میرے بھائی سن لو آیت تطہیر، اللہ رب العالمین نے میرے پاک نبی دے قلب مبارک تے نازل فرمائی۔ اے پوری آیت دی تلاوت کرے گا تے میرے
بھائی اہل توحید کرے گا نبی دے اہل بیت دی محبت دا نعرہ لگانے والو میرے پاک نبی دی ازواج مطہرات نو بناتے رسول دا تذکرہ کیوں نہیں جے کر دے اللہ رب العالمین نے فرمایا میرے نبی دے اہل بیت وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا میرے نبی پاک دے اہل بیت دے بارے اللہ رب العالمین نے فرمایا امہات المومنین دے بارے ازواج مطہرات دے بارے فرمایا میں ہر طرح دی نجاست نو ہر طرح دی خطا تے عیب نو حکم کر دیتا ہے میرے نبی دے اہل بیت دے ویڑے نہیں جانا میرے بھائی منافقہ نے میرے پاک نبی دے صحابہ دے دشمن نے اہل بیت دے دشمن نے میرے نبی پاک دے اہل بیت تے الزام لگا دیتا ہے میری اور تواڈی ماں ام المؤمنین عائشہ عفیفہ کائنات عائشہ مریم اسلام عائشہ صدیق باپ دی صدیقہ عائشہ عتیق باپ دی عتیقہ عائشہ کہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ تیری تقدیس و تطہیر کا ہے گواہ خود خالق دو جہاں عائشہ جتنا آقا صدیق میں پیار تھا ہے اسی پیار کی ایک داستان عائشہ سورہ نور میں ہے جس کے تذکرے ہے اسی سورہ کی ایک کہکشاں عائشہ ارے رب نے یہ قرآن میں فرما دیا کہ ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ جڑا حلالی پتر ذرات چاہ کے سبحان اللہ میرے بھائی سارے ہاتھ چاہ کے کو سبحان اللہ مل کے ہاتھ چاہ کے کو جڑا عائشہ دا حلالی بیٹا ہے سبحان اللہ عرض کرنا چاہنا پھر تیرے ذوق نو سلام عرض کرا میرے بھائی کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی عائشہ دا جن دے حق وچ رب دا قرآن آیا جن دے درے اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا اے تا بیٹی پاک صدیق دیے جی دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے ادھر میرے وال تک ہونا جنہوں صحابہ پیارے لگ دینے اصحاب نبی دے پیارے نے جنہوں صحابہ پیارے نے بولو تا صحیح نہ ذارا اصحاب نبی دے پیارے نے اور میرے بھائی بزم اہل بیت دی شان دندر سجائیے تذکرہ مظلوم کربلا دا سننے والو عرض کرنا چاہنا سنو بڑے پیار نال کیا حسن و حسین دیاں شانہ کیا حسن و حسین دیاں شانہ کون حسین بے چین دلان دا چین حسین تہار تو تقدس دا زین حسین میرے نبی دے نور العین حسنین میرے نبی پاک دے گلشن دی بہار پیارے حسنین کریمین عرض کرنا چاہنا کون حسین پیار دے نال تکیں تے میں انج کہہ دے ماں تہار تو تقدس کا زین بیٹھا ہے مسجد نبی دا منظر ہے تہار تو تقدس کا زین بیٹھا ہے تہار تو تقدس کا زین بیٹھا ہے میری زہرا کے جیون کا چین بیٹھا ہے اے محبوب سجدے کو ذرا
حسین بیٹھا ہے۔ عرض کرنا چاہنا گج کے کو ذرا گج، امام حسین، امام حسین۔ دعا کرو اللہ پیارے حسنین دی سرداری انجی اللہ جنت دے داخلے نصیب فرمائے۔ عرض کرنا چاہنا بڑے پیار دینال کیا حسن و حسین دیاں شانہ، کیا حسن و حسین دیاں شانہ، سارا جگ ہے جس دا دیوانہ، کہ نبی کے پسینے سے پھول بنتے ہیں اور نبی کے نقشے قدم سے اصول بنتے ہیں۔ اور تو دیکھ علی کے بچوں کی شان، جن کی سواری میرے رسول بنتے ہیں۔ بڑے پیار دنال میرے بھائی عرض کرنا چاہنا کیا حسن و حسین دیاں شانہ، کون حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ بڑے پیار دے نال کاری صاحب نے توانوں جگہ دیتا ہے، میں نبی دے گھر والے دی نوکری کر دیاں، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ اور کون حسین عرض کرنا چاہنا حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، گڑیاں اے چاواں دیاں بختاں نال آئیاں نے، بوئے تے ملائکہ دی لگی ہوئی لینے، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، علی دا پیارا اے تے اللہ دی سو میرے سونے آقا دا کہنے، اللہ دی سو میرے پیارے آقا دا کہنے، میں حسین وچوں میرے چوں حسین، میں نہیں جے کہندا کہندا نبی دا فرمانے، حسین منی وانا من الحسین۔ بڑے پیار دے نال عرض کراں کون حسین بے چین دلاں دا چین، تقدیس و تطہیر دا زین، کیا حسن و حسین دیاں شانہ، سارا جگ ہے جس دا دیوانہ، زہرا دیاں آنکھیاں دے نور دوویں، حیدر دے جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے، سارے نہیں پہ بول دے، مینوں لگدا ہے تساں مینوں سنن بھی نہیں آئے تے نہ میں تانوں سنان آیا سی۔ دعا کرو اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ اہل حدیث یوتھ فورس فیصل آباد نے ذمہ داران ہون دے ناتے عد بحمدللہ شہر فیصل آباد دیاں 4 نمائندہ کانفرنس دے اندر بحثیت یوتھ فورس فیصل آباد نے ذمہ دار ہون دے ناتے میں حاضری دینی ہے۔ تو اڈے رگے پروانیاں دی محبت وے کے دل باغ باغ ہو جاندہ ہے۔ دعا کرو اللہ میرے برادران دی فاروقی برادران بھائی خالد محمود احمد سری صاحب، بھائی حمزہ جاوید صاحب اور دیگر میرے جتنے بھی رفقا نوجوان، اللہ اس کانفرنس نو ساڑھے سارے علی نجات دا ذریعہ بنا۔ آئیے بڑے پیار دینال تسی ماشاءاللہ سٹیج تے بیک رہے ہو، محترم المقام شیخ محمد اسحاق صاحب
جو کہ ماشاءاللہ امیر نے مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دے تشریف فرمانے اور انہاں دے نال تواڈے علاقے دی معروف شخصیت محترم جناب عبد المنان نور پوری صاحب ناظم مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد ماشاءاللہ تواڈے اس پروگرام دی صدارت اور سرپرستی فرما رہے نے۔ اللہ رب العالمین اس کانفرنس نو پوری بستی دے واسطے انتظامیہ دے واسطے نجات دا ذریعہ بنائے۔ تو میں یہ بات کر رہے ہیں کہ صحابہ کرام دی عزت و عظمت دی وکالت کرنا خود رحمان دی سنتے میرے رب دا طریقہ ہے۔ صحابہ کرام دی وکالت خود کائنات دے رب نے کیتی ہے۔ سورہ احزاب آیت تطہیر میرے بھائی بڑے بڑے وائز پڑھن گے، بڑے بڑے ذاکر پڑھن گے، لیکن آیت تطہیر سیاق و سباق تو ہٹا کے پڑھن گے۔ انہاں ذاکرانو پتہ ہے، انہاں جناب دین تے ڈاکہ مارنے والے انو پتہ ہے، آدائے صحابہ نو پتہ ہے، دشمنان ازواج متحرات نو پتہ ہے۔ جے آیت تطہیر پوری پڑھی تے نبی دیاں بیویاں دا رتبہ دسنا پینا ہے۔ جے آیت تطہیر پوری پڑھی تے ام سلمہ دے بارے اے بھی دسنا پینا ہے کہ انہاں دے بستر تے قرآن آیا۔ اے ظالم آیت تطہیر دا ایک حصہ پڑھ کے میرے نبی پاک دے اہل بیت دا رتبہ دس دائے اور چند ہستیاں دا تذکرہ سنا کے اپنے آپنو کامل ایمان والا تے مومن گردان دائے۔ میرے نبی پاک دیاں بیویاں اہل بیت نے، میرے نبی دیاں بیٹیاں اہل بیت نے، میرے نبی پاک دے بچپن دے اندر فوت ہونے والے بیٹے اہل بیت نے، میرے نبی تے چچا جڑے ایمان لے کے آئے انہاں دیاں اولاداں بھی اہل بیت نے۔ اللہ رب العالمین نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ میرے بھائی بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ہے آیت تطہیر اللہ فرماندے نے اے نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں، تسی اپنے وجود دی حفاظت کریا کرو، غیر محرم دے نال دبے لہجے دے نال گفتگو نہیں کرنی، جاہلاں عورتاں دی طرح بناؤ سنگار نہیں کرنا، نماز قائم کرنی ہے، زکاة دی ادائیگی کرنی ہے، اللہ تے رسول دی ہر ویلے اطاعت کرنی ہے۔ اے نبی دے اہل بیت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے نبی دے اہل بیت میں توانو خوب پاک کر دیتا ہے، برائیاں تو توانو آزاد کر دیتا ہے، خوب تواڈی طہارت کر دیتی ہے۔ میرے بھائی آؤ نوجوانوں میں دسنا چاہنا میرے نبی دے گھرانے دا تعارف سن لو، تقریر تے تسی معزز خطبہ تو سونی لینی ہے، نبی دے گھرانے دا تعارف سن لے پیار دے نال۔ میرے نبی دے گھرانے دے اندر کیڑیاں شخصیات شامل نے، پہلے بیویاں آپ سرکار دیاں، میرے نبی دیاں بیویاں جیڑیاں نبی پاک دیاں بیویاں نے او مومنہ دیاں، بولو بولو نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں۔ ایک کالی زبان والا اے لعین بدبخت اندہ جناب دنیا دے اندر اللہ رب العالمین نے اس دے عالم تے غور کر نعرہ تکبیر، نعرہ تکبیر،
مسلک اہل حدیث، عظمت صحابہ، عظمت صحابہ. دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا. حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب، حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب. نعرہ تکبیر. ماشاءاللہ آج دے اس پروگرام دی شان محترم جناب قاری انعام اللہ عثمانی صاحب تشریف لے آئے نے تے دعا کرو اللہ پاک انہاں دی تشریف آوری اپنی بارگاہ چ مقبول و منظور فرمائے، ذریعہ نجات بنائے، اور اللہ رب العالمین آج دی اس بزم نو ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنائے. تو آئیے چند منٹ میں اپنی حاضری مکمل کرنا چاہنا. نبی پاک دے اہل بیت دا سننے والو، مینوں کعبہ دے رب دی قسمیں نبی پاک دے اہل بیت نال انصاف کرے گا تے کتاب و سنت دے منہج دا ترجمان کرے گا. آئیے بڑے پیار دے نال عرض کراں. اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میں جو بات عرض کرنا چاہنا، نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے اے سیاہ دل والا سیاہ زبان والا کہندا ہے، اے کہندا ہے میں عائشہ نو ماں نہیں مندا. میں آکھیا قرآن نے بھی یہ ہوئی بات دا تذکرہ کیتا ہے، عائشہ ماں ہے تے مومنہ دی ماں ہے. بولو عائشہ کنہ دی ماں ہے؟ مومنہ دی ماں ہے. اللہ رب العالمین نے ہر خطا نو نجاست نو نبی پاک دے اہل بیت تو دور کر دیتا ہے. سورہ احزاب پڑھ لو، اللہ نے 18 آیتاں نبی دے گھرانے دے دفاع دے اندر نازل کر دیتیاں نے. آئیے میرے بھائی میں چند جملے تینوں نبی پاک دے اہل بیت دے تعارف دے اندر سنا دیاں. کون کون میرے نبی دے اہل بیت دے اندر شامل نے؟ بڑے پیار نال عرض کراں. پہلے بیویاں آپ سرکار دیاں، پہلے بیویاں آپ سرکار دیاں، پھر بیٹیاں شاہ ابرار دیاں، اور نواسے نواسیاں اولاد تمام. کھول کے ویک تو حدیث تے قرآن، مولا دیتا ہے جنانو عالی شان. اور ایک کیڑا عزت والا گھرانہ ہے میرے بھائی، بڑے پیار نال سننا ذرا. وچ بخاری اے بھی آیا ہے، وچ بخاری اے بھی آیا ہے، الزام عائشہ تے منافقہ لایا ہے. ہویا نازل پھر میرے رب دا فرمان، کھول کے ویک تو حدیث تے قرآن. مولا دیتا ہے جنانو عالی شان. اہل بیت نبیو جیڑے نے کیتے قرآن حدیث نکھیڑے نے. ہویا صدقہ جنہ تے ہمیشہ حرام، کھول کے ویک تو حدیث تے قرآن. مولا دیتا ہے جنانو عالی شان. اور جدوں آیت تطہیر میرے پاک نبی دے قلب مبارک تے نازل ہوئی، ویڑا ام سلمہ دائے، بستر ماں حضرت سیدہ ام سلمہ دائے. جدوں قرآن دی آیت نازل ہوئی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل
البیت جدوں آیت تطہیر میرے پاک پیغمبر دے قلب اقدس تے نازل ہوئی میرے پاک نبی نے فرمایا آئین علی ابن ابی طالب میرے پیارے علی نو بلایا جائے میرے جگر دے ٹکڑے فاطمہ نو بلایا جائے میرے نور العین پیارے حسنین نو بلایا جائے اور ترجمہ سن لے علی فاطمہ نو کول بلایا سی علی فاطمہ نو کول بلایا سی گودی حسنو حسین نو بٹھایا سی اتے تان کے چادر نبی سلطان کھول کے ویک تو حدیث تے قرآن مولا دیتا ہے جنانو عالی شان اے جے میرے نبی دا گرانا میرے پاک نبی علیہ السلام دے اہل بیت جنہ دی عزت جنہ دی عقیدت ہر مومن دا ورثہ ہے میرے بھائی بڑے پیار دے نال عرض کرنا چاہنا آج ضرورت سمر دیے میرے نبی پاک دے اہل بیت دی حقیقی عقیدت دل دے اندر رکھی جائے صحابہ کرام دی دل دے اندر محبت و عقیدت رکھی جائے آج صحابہ کرام دا دشمن تیرے تو اے نہیں چاہندہ کہ تو جناب حسین دا نعرہ لائیں دشمن اے نہیں چاہندہ کہ تو پیارے علی دا نعرہ لائیں دشمن چاہندہ ہے کہ تو اس جناب صفائے ہستی تے اس دھرتی تے صدیق اکبر دا گستاخ بن جائیں فاروق و حیدر دا گستاخ بن جائیں میں نو کعبہ دے رب دی قسم ہے جی میں آسمان تاریاں نل پھب دائے ایویں جہان میرے نبی دے صحابہ دے تذکار دے نال پھب دائے ایسے واسطے میرے بھائی اے ہوئی اہل حدیث یوتھ فورس دی دعوت ہے اے ہوئی میرا پیغام ہے اے ہوئی میری عقیدت ہے میرے بھائی دنیا دے اندر نبی پاک دے صحابہ دی وکالت کرنے والے بن جاؤ اور تسی دیکھتے ہو ملک پاکستان دے اندر پنجاب دے اندر سندھ خیبر پختونخوا دے اندر میری قیادت نے صحابہ کرام دی عظمت دے اندر بڑیاں بڑیاں کانفرنسز دا انعقاد کر کے دسے آئے اوے نوجوانوں زندگی گزارو صدیق و فاروق جیسی عثمان و حیدر جیسی اللہ دی قسم اس جگ دے اندر عزت اس بندے دی ہوئے گی جیڑا صحابہ دی عزت کرے گا جیڑا نبی پاک دے اہل بیت دی عزت کرے گا امہات المومنین دا احترام کرے گا میرے اللہ رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا ہے اللہ فرماندے نے ان اللہ یدافع عن المؤمنین اللہ مومنہ دا دفاع کردہ ہے میرے بھائی مومنین دے اندر سب تو پہلا نبی دے صحابہ شامل نے میرے نبی پاک دے اہل بیت شامل نے بڑے پیار دے نال نبی دے یاران دی نوکری کرائیں نہ ویریاں دی نوجوانہ دے حکم دی تمیل کر کے اجازت دینا چاہنا بڑے پیار دے نال تیرا ذوق ویکھنا چاہنا تیرا پیار ویکھنا چاہنا میرے نبی دے صحابہ دے بارے اہل بیت دے بارے ایویں جناب تبرہ کرنے والو نفرتاں پھیلانے والو صحابہ اہل بیت دے محب نے اور اہل بیت میرے نبی دے صحابہ دے محب نے اللہ اکبر اللہ آپس ویچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آپس ویچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے ہن جاندیاں جاندیاں پیار نال بول چھڈو جیڑے جیڑے آقا دے
غلام ہو گئے جڑا نبی دا نوکر ہے اللہ جاندا ہے او پیار دے نال بولے اے مسجد درو دیوار گواہ بن جائے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں چ اونا لئی اعلان ہو گئے اور بڑے پیار دے نال عرض کراں ابو بکر پیارے گھر بار لٹایا اے عمر نے آقا دا مان ودایا اے تاؤ صدیق اکبر ہے یارو جدی موڈ تے احمد چڑھیا ساری خلقت دے وچوں پہلا جن نے کلمہ نبی جی دا پڑھیا روز حشر نوں او شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا حقدار ہے جنت دا او یارو جن نے لڑ صدیق دا پڑھیا دعا کرو اللہ عثمانی صاحب دی صحت وچ عمر چ برکت فرمائے اللہ جاندا ہے عثمانی صاحب میں تے تانوں سنن لئی آیا تے اے قاری صاحب دا حکم سی میں چند منٹ دی حاضری پیش کیتی ہے دعا کرو اللہ پاک اس بزم نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنائے اور دعا فرماؤ اللہ پاک تہاڈی قدم قدم تے حفاظت فرمائے اور اللہ رب العالمین عثمانی صاحب دی زندگی دے اندر عمر دے اندر اور اللہ پاک انہاں جڑی میری حوصلہ افزائی کیتی ہے میں جو سمجھنا کہ اہل حدیث یوتھ فورس دی حوصلہ افزائی ہے اور اسی جتھے بھی جانے ہیں امیر محترم بیٹھے نے مینوں کعبہ دے رب دی قسم ہے بے لوس تبلیغ کرنے والی مرکزی جمعیت اہل حدیث ہے اور بغیر لالچ تو کم کرنے والی اہل حدیث یوتھ فورس ہے علامہ شہید تو بعد نوجوانہ نے جناب کتاب و سنت دا علم پکڑ کے ملک دے کونے کونے دے اندر صحابہ دی غلامی دا نعرہ لایا ہے ہن تسی میرے نال عہد کرو میری جماعت میری قیادت جدوں بھی توانوں نموس صحابہ واسطے بلائے عظمت صحابہ دے واسطے بلائے صدیق و فاروق دے ایمان تی اور اونا دی حرمت دے واسطے بلائے اور نبی دے صحابہ دی نوکری لئی جماعت دا ساتھ دیو گے انشاءاللہ اور اللہ جاندا ہے پانی چکڑ می دے اندر اسیں تو آڈے کو لائے ہیں میری قیادت آئی ہے اور حلقہ ابن قیم دے دوست پہنچ دینے اساں لاہور بلایا تساں لاہور پہنچے اساں گجرانوالا بلایا تساں گجرانوالا پہنچے اسی 24 گھنٹہ گھر دے اندر بلایا تساں پہنچے میں سارے نوجواناں نو اے پیغام دینا چاہنا ملک گیر اہل حدیث یوتھ فورس دے دست و بازو بن جاؤ اور انشاءاللہ ساڑھی جوانی ساڑھا مال ساڑھی قربانی اور ساڑھی زندگی دا ایک ایک لمحہ قربان ہوئے گا تے نبی دے صحابہ دی نوکری تے چوکی داری لئی ہوئے گا اور بڑے پیار دنال میرے بھائی چند جملے تیرے ذوق دے مطابق حکم دی تعمیل عرض کراں اللہ جاندا ہے بڑے پیار والا مجمع بہار بڑی جناب لگی ہے عثمانی صاحب دا خطاب شروع ہون والا ہے میں تواڈا پیار ویکھنا چاہنا اللہ اکبر اللہ عرض کرنا چاہنا ابو بکر پیارے گھر بار لٹایا ہے عمر نے آقا دا مان ودایا ہے عثمان تے علی بھی قربان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے قاری صاحب دے نعرے نالوں اچھی آواز ہوئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں چ اونا لئی
اعلان ہو گئے عمار تے خوبیب دیاں ویکھو قربانیاں دین اتو اونا کیویں واریاں جوانیاں عمار تے خوبیب اور حضرت قاری صاحب دی نظر پیسے میں محبت دے نال انہاں دا حق بھی ادا کر دیاں بروز حشر ہر ایک بندے کا عشق صحابہ میں ٹیسٹ ہوگا توڑا 500 مینوں انشاءاللہ 5 سال نہیں کئی سال یاد رہے دعا کرو اللہ پاک توڑیاں محبتاں قبول فرمائے بروز حشر ہر ایک بندے کا عشق صحابہ میں ٹیسٹ ہوگا میں اصل دے اندر نقابت دا بھی ذوق رکھنا اور بڑے پیار دے نال ہے چند جملے تیرے ایمان نو جلا بخشن واسطے اور صحابہ دی نوکری لئی اے 4 جملے ہی کافی سی بڑے پیار نال کہہ دیواں بروز حشر ہر ایک بندے کا حب صحابہ میں ٹیسٹ ہوگا جو بھی لے گا اس میں زیادہ نمبر خدا کی نظروں میں وہ بیسٹ ہوگا منکروں کو ملے گی سزا صحابہ کا دشمن اریسٹ ہوگا اور نوکر جو صحابہ کا ہوگا وہاں بھی وہ چیف گیسٹ ہوگا اور بڑے پیار دے نال عرض کرنا چاہنا لو شوق سے نام صحابہ کا کرو چرچا عام صحابہ کا گر طلب ہو جنت جانے کی لو پلہ تھام صحابہ کا سارے میرے نال بولنا ہے جدو میں اشارہ کرانگا عمار تے خوبیب دیاں ویکھو قربانیاں دین اتو اونا کیویں واریاں جوانیاں ایر کی قاری صاحب نہیں آئے تے مینو سٹیج تے کھڑا کر دیتا ہے دعا کرو اگلی بار سچی بلا لین بلاؤ گے قاری صاحب ویسے میں جماعت دے ذمہ دار ہون دے ناتے آ رہے ہیں تے مقرر ہون دے ناتے میں ایک باری بھی نہیں آیا آج بھی وہ 3 کی 12th بین ہوں ہے سرفراز دے ہیلمٹ تے چوٹ لگ گئی تے رضوان آ گیا کرکٹ کھیلن لئی میرا وہ صاحب ہے دعا کرو اللہ نہ ویریاں دی محبت قبول فرمائے اللہ جاندہ ہے میرے برادران جماعت دے حکم تے راتاں نو پہنچ دینے دناں نو پہنچ دینے اور میں وعدہ کرنا اے مظلوم کربلا کانفرنس محرم دے اندر کرواؤ سیرت النبی کانفرنس ربیع الاول دے اندر کراؤ اور جدوں بھی اہل حدیث یوتھ فورس دے جواناں نو حکم کرو گے میں سینکڑوں اپنے کارکنان نو لے کے آواں گا کریا کریا بستی بستی نگر نگر اسی ختم نبوت دے چنڈے گڑ دیاں گے اور نبی پاک دے صحابہ دی عظمت دا پرچم لہرا دیاں گے اور ساتھ دیو گے انشاءاللہ بڑے پیار دے نال میرے بھائی حاضری مک چلی عقیدت دے نال پھر صحیح انشاءاللہ بڑے پیار نال عرض کرنا چاہنا میرا ٹائم ہی مک گیا ہے کھڑے ہون دا مطلب ہے انج دی پرچی تسی نہیں دیونا ہے تے انشاءاللہ تسی عثمانی صاحب دا مفصل خطاب سننا ہے اور میں بڑے پیار دے نال اجازت جانا تیرے کولوں تیرے ذوق دی ترجمانی کراں عمار تے خوبیب دیاں ویکھو قربانیاں دین اتو اونا کیویں واریاں جوانیاں راضی اونا اوپر رب رحمان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے ایک واری مل کے جیڑے جیڑے آقا دے اللہ پاک میرا توڑا خاتمہ ایمان دے فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین